اگر شعر دی چس آئی ہے تاں تاڑی دا کڑکار ہونا چاہیدا یار۔ اسے کڑکار وچ میں اگلا شعر سدوں ہاں۔ ایہہ کڑکار قائم رہسی انشاءاللہ تہاڈیاں بھرپور تاڑیاں چ۔ بلو شابل توں تشریف لایا ہے خوبصورت نوجوان شاعر مہر محمد افضل لدھیانہ صاحب، بھرپور تاڑیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اوقات توں ودھ کے زندہ ہویا، اوہدی ذات دا شکر گزار ہاں۔ اوقات توں ودھ کے زندہ ہویا، اوہدی ذات دا شکر گزار ہاں۔ جیہڑی ڈھئی اے صدقے مدنی دے، خیرات دا شکر گزار ہاں۔ او جداں ہوئی آ آمد مدنی دی، اس رات دا شکر گزار ہاں۔ جنہاں دین بچایا ہے نانے دا، سادات دا شکر گزار ہاں۔ شاباش، شاباش۔ شعر جی، دو دلیلاں میں ہویا بیٹھا۔ بہت مہربانی۔ دو دلیلاں میں ہویا بیٹھا، جو پچھاں ہٹاں کہ توڑ جاواں۔ دو دلیلاں میں ہویا بیٹھا، پچھاں ہٹاں کہ توڑ جاواں۔ او ساری زندگی پُنیندا رہساں جے لام سجناں دی چھوڑ جاواں۔ دو دلیلاں میں ہویا بیٹھا، پچھاں ہٹاں کہ توڑ جاواں۔ ساری زندگی پُنیندا رہساں جے لام سجناں دی چھوڑ جاواں۔ دھندے دنیا دے مکنے کئی نہیں، مویاں افضل جان چھٹنی۔ حق تاں بندا جے رٹھے ہوئے نوں میں نال موڈھے دے جوڑ جاواں۔ عاقب صاحب، 2 منٹ توجہ۔ مینوں پیار دی آڑ وچ لٹیا ہی، تیرے شکر تاج محل پے گئے۔ مینوں پیار دی آڑ وچ لٹیا ہی، او تیرے شکر تاج محل پے گئے۔ ڈھلے بخت وچ لڑ چھڑوا بیٹھوں، خود بچن دے ڈھونڈنے حل پے گئے۔ لگی نظر کسے بد نظرے دی، او واندی نوں افضل ول پے گئے۔ توں وی چھوڑ گیوں ہر دینہہ وی گئے، در بھوگ غریب دے گل پے گئے۔ جی۔ وٹاں رکھ دے چا دشمن دے کاتے، کر میں مجبور دی دھڑ چا۔ وٹاں رکھ دے چا دشمن دے کاتے، کر میں مجبور دی دھڑ چا۔ او دردیشی نوں رب دا ناں ای، توڑ جڑ دا جڑ تاں کڑھ چا۔ او تیتھوں پھٹ کے افضل سکھ دا سمنا، میتھے انجے نہ تہمت جڑ چا۔ میاں مکھے دا اے دربار کھلوتے، کنڈا میں لینا توں وڑ چا۔ مینوں بالکل پاگل کر چھڈیا اے اسے گل دے ڈھیر ووندیاں۔ اساں اپنے طور تے پھٹنا ہی کوئی نہ، سانوں پھوڑیا اے اتلیاں بندیاں۔ مینوں بالکل پاگل کر چھڈیا اے اسے گل دے ڈھیر ووندیاں۔ اساں اپنے طور تے پھٹنا ہی کوئی نہ، سانوں پھوڑیا اے اتلیاں بندیاں۔ تے جویں اس مجبور نوں وطناں تے او دتا ہٹن نہ افضل دندیاں، میں وی روندیاں عید نبھا نہیں لئی، بھائیوال دے ہوندیاں سندیاں۔ تقریباً جے آخری شعر، جویں تسی سندے پئے ہو نا، ایہہ آخری شعر ہوسی۔ نال سجناں دے چنگا کر کے پوئیوں افضل وسار چھڈیے۔ شاہ صاحب، نال سجناں دے چنگا کر کے پوئیوں افضل وسار چھڈیے۔ بندے بعد وچ مثال دیون، ویلا انج دا گزار چھڈیے۔ کداں انج لگدا پیا بڑدا ہووے، نہ من تے بہہ کے سچیندے رہیے۔ او موت یاتی خدا دے واسے، درخت توکل تے مار چھڈیے۔ جنہاں مینوں لٹیا اے، جنہاں مینوں لٹیا اے، اوہے مینوں ویہدیاں۔ جنہاں مینوں لٹیا اے، اوہے مینوں ویہدیاں بند کر چھڈدن بوہے مینوں ویہدیاں۔ جنہاں مینوں لٹیا اے، اوہے مینوں ویہدیاں بند کر چھڈدن بوہے مینوں ویہدیاں۔ بکھاں جا بنایا اے حلیہ غریب دا، کئیں اج پاونے سوہے مینوں ویہدیاں۔ واہندی واہندی واری وہہ گئی، سر نہ لگی ساری وہہ گئی۔ واہندی واہندی واری وہہ گئی، سر نہ لگی ساری وہہ گئی۔ اکھیں پیچ نہ کیتا افضل، سکی سک دی کیاری وہہ گئی۔ بہت مہربانی۔